الہی صدیق سا ایمان پیدا کر، عمر سا جری انسان پیدا کر، جہاں سے حیا گم ہو وہاں عثمان پیدا کر، علی شیر خدا کی آن پیدا کر۔ میں نوکر آل اصحاب دہاں، میں نوکر آل اصحاب دہاں، اتے میری جنت جان حسین جتے پتر بھرا بتری جے، سب راہ خدا لیا بہو احسان حسین۔ یاد ہے اساں سنیا کو کیمیں وچ کربل دے پڑھیا قرآن حسین، میں حفیظ اپنی قبر تے لکھوے سا میرا دین ایمان حسین۔ اے قرآن نورانی شیشہ اتے رب دا راہ وکھلاوے، جڑا پڑھے تے عمل چکرے او سدھا جنت جاوے۔ مالی دا کم پانی لونا اتے بھر بھر مشکاں بوٹیاں خوب رہاوے، پیچھے مردی میرے مالک دی پھل لاوے یا نہ لاوے۔ ساڈا کم ہے قرآن سناونا، قرآن سناون کوئی منے یا نہ منے، او دوہا جہان ماری ویسی راحت قرآن دی بنے۔ پڑھ پڑھ تسبیح دنیا داری دی، اتے کی تو ڈاڑی چٹی، مسجد وچ تو پیر نہ پاویں، اتے نہ تائیں قبر انداری ڈٹھی، مال پرایا ایویں کھاویں جویں لگدی ترکاری مٹھی، آکھ بلشا پتہ اس ویلے لگ سیا جدا سی منہ تے مٹھی۔ اٹھ فریدا جاگ تے دے جھاڑو سویر مسیح تے، تو نندرا کرے تیرا رب جاگے، تیری ڈاڈے نال پریتے، ادھی رات ویلے من دریا تے مچھیاں پیا مارن تھڑیاں، قدرت والا جال پیوں نے آکھولیاں اڑیاں، کوئی ڈمبرے کوئی ملیاں تے کوئی پڑیاں، فضل شاہ جڑا مان کریں دیاں دریاں دا، اپدار وکان دیاں کھڑیاں۔ سارے حضرات با آواز بلند نماز والا درود پڑھو اونچی آواز نہ۔ ای مجلس دے اندر تو تے میں درد دل نال درود پڑھوں اللہ دا نا گنوں، یہ مجلس تیری میری نجات واسطے کافی تھی ونجے، اونچی آواز نہ درود پڑھو چاہ چھکتے ہیں۔
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. تھوڑی آواز کھولتا بھائیو دوستو بزرگو، آج دے تعزیتی اصلاحی پروگرام سری ایک اماں صاحبہ فانی جہان کو چھوڑتے قبر دی مہمان بن چکی ہے. دعا ہے اللہ ساری اس اماں دی قبر کو جنت دا باغ بناوے. آمین آمین. اللہ قبر کو جنت دا باغ بناوے. اللہ قبر دے اندر کروٹ کروٹ رحمت نصیب فرماوے. قبر دے اندر اللہ آسانیاں پیدا فرماوے. اللہ اپنے حبیب دے صدقے اپنی اسمانی دی قبر کو بہشت دا باغ بڑھاویں اور ہمیشہ ہمیشہ واسطے اللہ قبر کو جنت دا باغ بڑھاویں. اور دعا ہے اللہ رب العزت تو حق دے نیکو عمل دی توفیق عطا فرماویں. اللہ رب العزت تہاڈا میرا مل باونا سننا سناونا اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرماویں. اگجا آمین. میں آیت پڑھی میں دو آیتاں چھوٹے چھوٹے تلاوتہ کیتے انہیں دا مفہوم تھوڑا جیا تو سامنے پیش کرے سا.